معزز سامعین محترم، بزرگوں، دوستوں، پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، ماسٹر تھوڑا ماسٹر ہاں زیادہ کریں۔ الحمدللہ اللہ دے فضل و کرم دے نال قریب ہے کہ ذوالحجہ دا مہینہ شروع ہون والا ہے۔ ذوالحجہ دے پہلے 10 دن جڑے نے بڑی ہی عظمت دے حامل نے، بڑی فضیلت والے نے۔ ایسے 10 دن نے جنہ دے متعلق اللہ پاک نے اپنے پاک کلام قرآن پاک اندر قسم چوک کے فرمایا والفجر ولیال عشر۔ واؤ قسمی ہے، اللہ فرماندے نے قسم ہے مینوں فجر دی اور قسم ہے مینوں 10 راتاں دی۔ تقریباً تمام مفسرین نو جس وقت انہاں دی تفاسیر دا مطالعہ کیتا جائے، تمام مفسرین نے لکھیا ہے کہ 10 راتاں تو مراد ذوالحجہ دے پہلے 10 ایام اور 10 راتاں نے۔ ابو داؤد دی روایت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے میرے صحابہ، انہاں 10 دناں دے اندر جیڑا بندہ کوئی بھی نیکی دا عمل کردا ہے، سال دے جتنے بھی دن نے نا انہاں دے نالوں انہاں 10 دناں دے اندر نیک عمل کرنا، نیکی کرنا اس سال دے تمام دناں دے نالوں افضل اعلی ہے۔ صحابہ اکرام نے عرض کی تھی محبوب جی ولل جہاد فی سبیل اللہ، کیا جہاد تو بھی زیادہ افضل ہے انہاں دناں دے اندر نیک عمل کرنا؟ آپ نے فرمایا نام، جی ہاں میرے صحابہ، جہاد اگرچہ بڑا اونچا عمل ہے، شہادت دا مرتبہ بہت اونچا مرتبہ ہے، لیکن انہاں 10 دناں دے اندر جڑا نیک عمل کردا ہے، انہاں 10 دناں دی فضیلت نو جان کے، پڑھ کے، سن کے، انہاں 10 دناں دے اندر ہر کسی قسم دا گناہ، معصیت، ظلم تو توبہ کردا ہے اور نیکی دے کم کردا ہے۔ آپ نے فرمایا اے جہاد دا بھی مقابلہ نہیں کر سکدے جڑا انہاں 10 دناں اندر کیتا ہویا عمل اللہ دے رضا واسطے۔ تو انہاں 10 دناں دے اندر سب تو زیادہ عظیم عبادت جڑی صحابہ اکرام اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا مطالعہ کرن تو بعد ملدی ہے، وہ تانوں میں عبادت دسنا۔ نبی پاک دے صحابہ اکرام انہاں 10 دناں دے اندر کثرت دے نال اللہ پاک دے اذکار، ذکر و اذکار نو لازم پکڑ لیندے سی، حتیٰ کہ بازاراں اندر نکل دے تے اچھی اچھی اللہ دا ذکر بلند کر دے۔ انہاں 10 دناں دے اندر جڑا سب تو عظیم ذکر ہے انہاں 10 دناں اندر کرنا، سب تو عظیم عبادت ہے، سب تو عظیم پڑھائی ہے نا، جیڑی پڑھائی تواڈے میرے دکھاں دا مداوا ہے، تواڈیاں میریاں ٹینشناں دور کرن دا سبب اور ذریعہ ہے، اور تواڈے میرے معاملات دے اندر بہتری کرن واسطے جو اذکار نے نا انہاں 10 دناں دے اندر زیادہ اسی کرنے نے، وہ ہے لا الہ الا اللہ، اللہ اکبر، الحمدللہ۔ لا الہ الا اللہ، اللہ اکبر، الحمدللہ۔ اور ایک وظیفہ ہے جڑا تقریباً امید ہے مینوں تانوں ساریاں نوں یاد ہوئے گا، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ انہاں 10 دناں اندر نا نماز تو بعد
जाहरी नहीं नमाज तो बाद इकट्ठे हो के अपने अपने तौर के उपर या नमाज पढ़ के घर जा रहे हैं, जांदे ना अल्लाह अकबर, ला इलाहा इल्लल्लाह, अल्हम्दुलिल्लाह, ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्ली शैइन कदीर। इन्हां दिनां अंदर ना बहुत ज़्यादा जिक्र करो। यह जिहड़ा जिक्र वजीफा है ना, इनू ज़्यादा पढ़ो। 100 की तादाद अंदर पढ़ते हो तो उन्होंने वधा के 1000 तादाद के अंदर लैके आओ। रात को आराम करन लगे हो चारपाई ते पढ़ते पढ़ते सो जाओ। सुबह उठे हो फजर तो बाद अपने काम काज कर रहे हो, ये पढ़ते रहो। बाइक ते जा रहे हो, सफ़र अंदर हो, ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह। मैनू दसो कि जदों असां बाइक ते एक बिल्कुल फ्री वक्त होएगा, असी अपने काम वास्ते मकसद वास्ते किते जा रहे होवांगे या नमाज तो बाद घर अंदर जा रहे हैं, फ्री वो सफ़र जिहड़ा कर रहे हैं वो असी अपने कदमां ते या सवारी ते असी कर रहे हैं, उस वक़्त के अंदर जिहड़ा बंदा अपनी ज़ुबान नूं हरकत देंदियां होया होंठां नूं हिला के कहंदा है ना, ला इलाहा इल्लल्लाह, अल्लाह मैं मानना वा तेरे तो इलावा इला कायनात दे अंदर कोई नहीं, तू दाता है, तू गंज बख्शे, तू रंज बख्शे। आपने फरमाया अल्लाह पाक नूं उस बंदे ते इन्ना प्यार आंदा है, अल्लाह पाक नूं इन्नी मुहब्बत आंदी है, इन्ना प्यार आंदा है, अल्लाह पाक बिन मंगिया उस बंदे दियां सारियां ज़रूरतां अपनी रहमत दे नाल पूरियां फरमा देंदे। जिक्र के अंदर बड़ी बरकत है। जिक्र के नाल मेरी माओ बहनों अपनी जुबान नूं तर रखिया करो। नौजवानों बुजुर्गों, जिक्र के नाल अपने दिलों नूं, अपनी जुबान नूं, अपने होंठां नूं तर रखिया करो। हर वेले पढ़ते रहा करो ला इलाहा, लेकिन बिलखसूस इस जुलहज्जा के जोड़े अयाम ने ना, इन्हां दे अंदर। और जुलहज्जा जिमें पहले 10 दिन अपने इख्तिताम नूं पहुँचणगे, 9 जिलहज्जा आएगी। सही मुस्लिम की रिवायत है, आपने फरमाया जिहड़ा बंदा 9 जिलहज्जा का रोज़ा रखता है ना, किहड़े दिन का, किहड़े दा, 9 जिलहज्जा का, 9 जिलहज्जा का जिहड़ा बंदा रोज़ा रखता है, युकफ्फिरुस्सनता युकफ्फिरुस्सनतल माज़ियता वल बाकिया। आपने फरमाया एक साल जिहड़ा जिंदगी का गुजर गया है वो, और एक साल जिहड़ा आन वाला है ना, इन्हां 2 सालां दे अल्लाह पाक उस रोज़ा रखन दी बरकत दे नाल अल्लाह अपने बंदे दे गुनाह मुआफ़ कर देंदे। हुण इस रोज़े रखन दी तारीख अंदर ना कुछ इख्तिलाफ है नहीं, लेकिन थोड़ा जिहा बना दिता गया है कि योमे अरफा कहंदे ने ना, योमे अरफा का रोज़ा वो कहंदे ने जी हाजी जदों मैदाने अरफात अंदर होणगे फिर रोज़ा रखना है। तो वो कहते हैं जी साढ़े हाँ वो 9 जुलहज्जा नहीं बनती, बल्कि किहड़ी बनती है वो हाजी जदों अरफात के मैदान च होंदे ने, वो किहड़ा दिन हुंदा है भला जुलहज्जा दा, किहड़ा है? इत्थे इत्थे 8 हुंदी, हाँ सही है भी इत्थे 8 हुंदी है। वो योमे अरफा का रोज़ा इत्थों ही इख्तलाफ पिया है कि योमे अरफा का रोज़ा, ये योमे अरफा जड़ा नाम है जुलहज्जा का नाम है, जुलहज्जा का नाम है योमे अरफा। इतों थोड़ा जा मुगालता लगा है। हर मुल्क का जिथे जिथे कोई रहिंदा है ना, वो अपनी रोयत हिलाल दे हिसाब दे नाल रोज़ा रखेगा 9 जिलहज्जा का। हाजी भावें उदन साढ़े हाँ 8 तरीक होवे, भावें 9 होवे, भावें 10 होवे, भावें 7, कोई भी तारीख होवे, हाजी उस दिन मैदान अरफात अंदर। असी हाजियां नूं वेख के रोज़ा नहीं रखना, असी नबी पाक दे हुक्म की तामील करदे होया अल्लाह की रज़ा लई 9 जिलहज्जा का रोज़ा रखना है। अगर मजीद इस बात नूं आसान करिए ना, ज़रा तवज्जो करना, जदों यह जदीद मशीनरी का इस्तेमाल नहीं सी हुंदा उदों किवें रोज़ा रखदे सन। यह मोबाइल का जदीद टेक्नोलॉजी, ये तो हुण आ के पता चलिया है ना कि हाजी जड़े ने 8 नूं उत्थे हुंदे ने मैदान अरफात अंदर। असां या टीवी की स्क्रीन ते इंटरनेट ते देख लेने या खबर मिल जाती। जदों ये हालात नहीं सन उदों भी ये हदीस मौजूद सी, उदों किवें अमल किया जाता सी, उदों इसी तरह अमल किया जाता सी कि बगैर किसी शक्को शुबा दे 9 जिलहज्जा जड़ा 9 जिलहज साढ़े हाँ तारीख होएगी, उदों जड़ा बंदा रोज़ा रखता है ना 9 जिलहज्जा का, अल्लाह 2 साल दे जिंदगी दे गुनाह मुआफ़ कर देंदे ने। लिहाजा इसका एहतमाम करो। एक रोज़ा है, अल्लाह पाक सानू रखन दी और इनू निभान दी अल्लाह पाक तौफीक अता फरमाए। और फिर
ਇਸ ਜ਼ੁਲਹੱਜਾ ਦੇ ਆਖਰੀ 10 ਦਿਨਾਂ ਦੇ ਅੰਦਰ 9 ਤੋਂ ਬਾਅਦ ਜਦੋਂ 10ਵਾਂ ਦਿਨ ਆਉਂਦਾ ਹੈ, ਇਹਨੂੰ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ? ਯੌਮੁਨ ਨਾਹਰ। ਯੌਮੁਨ ਨਾਹਰ, ਇਹ ਦਿਨ ਕਿਹੜਾ ਹੁੰਦਾ ਹੈ? ਹਾਂ, ਕਿਹੜਾ? ਕੁਰਬਾਨੀ ਦਾ, ਜਿਹਨੂੰ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ? ਈਦ ਉਲ ਅਜ਼ਹਾ। ਅਜ਼ਹਾ ਕੀ ਹੈ? ਇਹ ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਅੰਦਰੋਂ ਹੈ ਨਾ। ਉਜ਼ਹੀਆ ਦੇ ਵਿੱਚੋਂ ਕੁਰਬਾਨੀ ਕਰਨ ਵਾਲਾ ਦਿਨ। ਕੁਰਬਾਨੀ ਇਤਨਾ ਅਜ਼ੀਮ ਅਮਲ ਹੈ, ਇਹਨਾਂ 10 ਦਿਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਸਾਰੀਆਂ ਇਬਾਦਤਾਂ ਬਾ ਕਮਾਲ ਹੈ, ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੂੰ ਜਿਸ ਬੰਦੇ ਨੇ ਕੁਰਬਾਨੀ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਕੀਤੀ ਹੈ ਨਾ, ਇਹਨਾਂ 9 ਜ਼ੁਲਹੱਜਾ ਤੋਂ ਬਾਅਦ 10 ਜ਼ੁਲਹੱਜਾ ਦੇ ਇਖਤਤਾਮ ਤੇ ਈਦ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਤੋਂ ਬਾਅਦ, ਦੁਆ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਜਾ ਕੇ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸਤੇ ਅੰਦਰ ਕੁਰਬਾਨੀ ਕੁਰਬਾਨ ਕਰਦਾ ਹੈ ਨਾ, آپ نے فرمایا اس جیسا عمل پورے سال دے اندر کوئی نہیں، اتنا اجر پورے سال دے اندر کوئی نہیں جتنا اجر قربانی کرن دا اللہ پاک اپنے بندے نو عطا کر دے۔ بڑا اجر ہے، بڑا ہی ثواب ہے جڑا اللہ دے رستے اندر قربانی کردا ہے۔ بعض جڑا ہے نا سوشل میڈیا تے کچھ گروہاں نے، کچھ لوگاں نے مل کے پروپوگنڈا کر کے اہل اسلام دے، مسلمانوں دے، عورتوں دے، نوجوانوں دے، یونیورسٹیاں دے نوجوان جڑے نے انہاں دے ذہن دے اندر نہ کچھ شکوک و شبہات ڈالن دی کوشش کیتی ہے۔ ویکھو نا کہ مسلمان ہر سال لکھاں کروڑاں ارباں جانور ذبح اللہ دے رستے اندر کر دیندے نے، تے کی ضرورت ہے انہاں پیسہ ضائع کرن دی؟ نعوذ باللہ، کی فائدہ ہے؟ انہاں پیسہ گال چھڑ دے ہو، اس تو بہتر ہے کسی غریب نو دے دیتا جائے، اس تو بہتر ہے کسی غریب دی شادی کروا دیتی جائے۔ اللہ دے بندو ایسی عبادت ہے ہی کوئی نہیں۔ ٹھیک ہے غریب دا ساتھ دینا چاہیے، اگر کوئی ماڑا ہے وہ دی امداد کرنی چاہیے، وہ اپنی جگہ تے وے، لیکن قربانی والا اجر اللہ دے رستے اندر جانور قربان کرنے والا اجر ایک کسے صدقے دا برابر نہیں پہنچ سکتا، کوئی صدقہ اے دے برابر نہیں پہنچ سکتا۔ اے دے اندر اللہ پاک نے جنہ اجر ثواب رکھے ہے اور پورے سال دا رزق اللہ پاک نے اکٹھا کیتا ہوندا ہے۔ ایک جانور ہوندا ہے، ایک جانور تے جانور نو پالن والا، او دا رزق او دے اندر ہے، او دی جڑا ہے نا تجارت او دے اندر ہے، پھر او دے چارہ پانا ہے تے چارہ بیجن والے جتوں کٹ کے لے ہوندے نے، او دا رزق بھی اللہ نے چلایا ہے۔ یعنی کہ قربانی جانور خریدن تو جڑا پالن تو پہلے تو لا کے خریدن تک، خریدن تو لا کے قربانی تک، اے دے اندر لوگاں واسطے فائدہ ہی فائدہ ہے، فائدہ ہی فائدہ ہے۔ اور پھر اے دے اندر اللہ پاک نے جڑا اپنے بندیاں واسطے اجر رکھے ہے وہ بہت زیادہ اللہ پاک نے اجر رکھے ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ، روایت صحیح المسلم اندر ہے، آپ نے فرمایا جڑا بندہ ذوالحجہ دا چاند ویکھ لوے، چاند ویکھن تو بعد او دا ارادہ ہوئے قربانی کرن دا، انہوں چاہیے اپنے ناخن، اپنے بال، اپنے ضروری جگہ دے بال جڑے نے انہوں نہ ترچھوائے، نہ کاٹے، نہ توڑے، نہ ہی کوئی جڑا ہے نا ناخن چبا کے توڑے۔ اینا 10 دنوں دے اندر جڑا بندہ قربانی دا ارادہ رکھدا ہے وہ اپنے ناخن وغیرہ نہ کٹوائے، قربانی ذبح کرن تو بعد، گوشت کھان بنان تو بعد، پھر اس تو بعد کٹوا لے اپنے ناخن، اپنے بال یا ضروری بال۔ اے حکم جڑا ہے نا اس حدیث دے اندر تے خاص کر جڑے قربانی کرن والے نے، لیکن صحابہ اکرام دے آثار اور انہاں دی زندگی، انہاں دے اقوال تو بعد یہ نتیجہ نکلدا ہے کہ جس بندے کول قربانی نہیں، او دے کول استطاعت نہیں، وہ بھی چاند ویکھ لے تے اپنے بال وغیرہ نہ کٹوائے، عید نماز پڑھن تو بعد جڑا ہے نا جا کے کٹوا لے۔ اللہ پاک بڑا رحیم ہے، اللہ انہاں نو بھی اتنا اجر عطا کر دے گا اگر استطاعت نہیں۔ اور آیا کہ یہ بال کٹوانا صرف جس بندے نے قربانی کرنی او دے واسطے یا پورے گھر والیاں واسطے وے؟ حدیث دے اندر تے یہ آیا ہے کہ جس بندے نے قربانی دا ارادہ، لیکن بعض روایات نو اکٹھیاں کرن تو بعد نا نتیجہ یہ نکلدا ہے صحابہ اکرام تے برا سمجھدے سن انہاں نو کہ جڑے جنہاں دے بچے بھی کٹواندے سن۔ صحابہ اکرام فرمایا کردے سن، محدثین فرمایا کردے سن کہ اگر تواڈے بچے نے نا وہ بھی چاند نظر آن تو بعد بال نہ اپنے بچیاں دے کٹواؤ، یعنی کہ پورے گھر والے اہل و عیال عورتاں جڑیاں نے نا وہ چاند نظر آ جائے تے اپنے بال ناخن وغیرہ نہ کٹوائے، اللہ پاک یہ تے بہت اجر عطا کر دینے۔ اور پھر اگر جیڑا بندہ بال وغیرہ نہ دی جگہ تے کوئی ہور کام کر لیا جائے، ہور نیکی کر لی جائے جڑی بہتر ہے،
میں سوال کرنا کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم تے سوال اٹھتا ہے، اعتراض آپ دی ذات تے، آپ نے 63 ہونٹ۔ صحابہ کرام فرماندے نے کچھ عیداں ساڑیاں سفر اندر بھی گزریاں نے، لیکن سفر اندر بھی آپ نے قربانی دا اہتمام کیتا ہے۔ کیوں؟ کیونکہ قربانی جیسا کوئی بھی عمل پورے سال دے اندر نہیں۔ یہ بڑا عظیم عمل ہے، اتنا عظیم عمل ہے، اتنی عظیم عبادت ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جس بندے اندر استطاعت ہوئے وہ قربانی نہ کرے، جس بندے اندر استطاعت ہوئے وہ قربانی نہ کرے جان بوجھ کے۔ آپ علیہ الصلوۃ والسلام دے لفظ کی نے، حدیث سنو، فلا یقربن مصلانا، خبردار وہ بندہ ساڑی نماز گاہ، ساڑی عید گاہ، نماز دی جگہ دے قریب بھی نہ آئے۔ استطاعت بھی اللہ نے دیتی ہے لیکن جان بوجھ کے قربانی نہیں کرتا، وہ ساڑی عید گاہ دی قریب بھی نہ آئے۔ حالانکہ آپ نے فرمایا کہ ایسیاں عورتاں جڑیاں پاک نہیں، مخصوص ایام جاری ہے، انہاں نو آپ نے سختی نہ حکم دیتا ہے کہ وہ بھی عیدگاہ دے اندر آن، الگ جگہ تے بیٹھن، دعا اندر لازمی شامل ہون۔ لیکن جس بندے کو استطاعت بھی موجود ہے، اس کے باوجود جان بوجھ کے ہیلے بہانے بنا کے قربانی نہیں ذبح کرتا، جانور کوئی ذبح نہیں کرتا اللہ دے رستے اندر، آپ نے فرمایا فلا یقربن، نہ آئے ہرگز قریب ساڑی عیدگاہ دے۔ پیاریو، اتنی عظیم عبادت قربانی، جس بندے کو استطاعت ہے کوشش کرے اچھا سونا جانور لے کے، جڑا دل نو لگے، پیارا جانور لگے، اچھا جانور لگے، گوشت دے اوپر نہیں کہ گوشت بہت زیادہ ہے، گوشت جنہ بھی ہوئے لیکن سونا ہوئے، موٹا تازہ، دل نو جڑا بھائے نا، ایسا جانور خرید کے اللہ دے رستے اندر قربان کرے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم دا جذبہ بڑا سی، صحابہ اکرام دا اتنا جذبہ سی نا قربانی والا، آپ نے سیدنا علی نو وصیت فرمائی، اے علی میرے جان تو بعد بھی میرے والوں قربانی کردیاں رہنا، میرے والوں قربانی کردیاں، زندگی تے زندگی رہ گئی۔ آپ وصیت کر رہے نے سیدنا علی رضی اللہ تعالی عنہ نو، اے علی میرے جان تو بعد بھی قربانی دیندے رہنا، اور سیدنا علی قربانی دیندے ہی رہے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی طرفوں، کیونکہ آپ دی وصیت آئی۔ افسوس اور دکھ دی بات ہے ملتان والیو، ذرا تواڈے کولوں میں انصاف لینا وا، تواڈے ہاتھ اندر ترازو ہے، تکڑی ہے، میں او دے اندر سودا رکھ کے تولنا، تسی انصاف نہ جواب دینا۔ ہر دوسرے تیسرے چوتھے گھر دے اندر دو دو تین تین نوجوان نے، بچیاں نے، ہر نوجوان دے ہاتھ اندر زیادہ نہیں تے نا، زیادہ نہیں تے 40 50 ہزار دا موبائل ہے، کمو پیش، ورنہ 2.5 3 لاکھ روپے دا موبائل ہے ہر گھر دے اندر۔ مینوں یہ دسو جس بندے دے کول 50 60 ہزار دا موبائل موجود ہے، کی خیال ہے وہ کتے حصہ نہیں پا سکتا 25 30 35 ہزار روپے دا؟ اچھا ایک تے بندہ وہ ہے وے جہدے مقروض ہے کہ وہ دا گزارا گھر دا بڑی مشکل دے نال چل رہا ہے، ٹھیک ہے، لیکن ایک بندے دے کول گھر دے اندر سارا کچھ مال جائیداد سارا کچھ پراپرٹی پئی، اس دے باوجود ہیلے بہانے بناتا ہے، لو جی میرے اندر استطاعت نہیں۔ آئی صاحب اسی طرح نا پچھلے ہفتے دے اندر ایک ساتھی دے کول بیٹھنا ہویا تو میں انہوں ایویں گلاں دے اندر قربانی دی بات چھڑی ہے، میں پوچھیا حضرت قربانی ماشاءاللہ لے لئی جے یا ہجے لینی جے؟ کہندا نہیں آفا جی میں کی قربانی نہیں لئی۔ میں لئی نہیں، تسی ذرا کہ قریب جا کے لو گے؟ کہندا نہیں جی میں لینی نہیں۔ میں کیوں نہیں لینی؟ کہنے لگا تمہیں پتہ ہے رمضان تو بعد چھوٹی عید جویں گزری عید الفطر، میں پتر دی شادی کیتی ہے تے اس واسطے میں قربانی کیویں لے؟ مینوں پتہ شادی تے کیتی ہے لیکن میں کہ حضرت ایک سوال کرنا، جڑی شادی پتر دی کیتی ہو، اس پتر دی شادی تے جڑا مہندی دی رات تساں کام کیتا ہے، وہ جڑے کی بولو تھوڑا جہا، کنجر تے وہ خسرے مسرے جڑا رلا ملا کے جڑا بلائے سن، وہ تساں جڑے بلائے سن انہوں نے کنا کو خرچہ دیتا سی؟ کہندا جی انہاں نال 1.5 لاکھ مکیا سیگا۔ میں کچھ اتے بھی سٹے نے؟ کہندا آ پوا لا کے جڑا نا کوئی 2.5 3 لاکھ روپیہ۔ میں کہا اچھا مہندی دے اوپر خسرے بلا کے کنجر بلا کے 2.5 3 لاکھ خرچ کر دیتا، آگے چلیے۔ میں کہا جدوں پھر بینڈ باجا لے آندا گیا، آندا 32 33 ہزار روپیہ وہ بھی لے گئے۔ میں کہا بھی 3 لاکھ تو کم ٹپ گیا جی۔
میں کہا بھی اس جگہ تے آ کے اتنا فضول خرچی کیتی, اتنا گناہ والا کام کیتا ہے. قربانی 30-35-40 ہزار روپے دے ایک حصے دے اندر, زیادہ نہ لاؤ 35-30 ہزار روپے دی. میں 3-3.5 لاکھ روپیہ, یہ تے میں کہہ رہا, میں کہ تو زیادہ ہی خرچ کیتا ہوئے گا اینا رسومات دے اندر, اینا گناہ معصیت دے کماں اندر, گناہاں دے کماں اندر 3-4 لاکھ روپیہ ضائع کر کے آ جانا ہے. اب جی میرے اندر استطاعت ہی کوئی نہیں. وہ ضروری سی یا یہ ضروری ہے؟ استطاعت بندہ بنا لیندہ ہے, لیکن اگر بندے دی نیت صاف ہوئے, نیت ٹھیک ہوئے, اس واسطے اللہ نے استطاعت دیتی ہے تے ماشاءاللہ اللہ دے رستے اندر قربانی کرو, خلوص نیت نہ کرو. اور قربانی کرن تو پہلے جیڑیاں گلاں تواڈے سامنے میں رکھنیاں انہاں دی طرف توجہ کرنا. اے قربانی اگر جان لئیے نا کہ قربانی والا عمل کتنا عظیم عمل ہے, اس قربانی دی وجہ دے نال اللہ دا قرب حاصل ہو جاندہ ہے. جڑا بندہ اللہ دی رضا لی قربانی کردا ہے او دی زندگی دے اللہ گناہ معاف کر دیندا ہے, اللہ دے پیار دا حقدار بن جاندہ ہے, رب دا لاڈلا بن جاندہ ہے. قربانی قرب اندروں ہے, یعنی اللہ دا قریبی دوست بن جاندہ ہے, اللہ دا لاڈلا بندہ بن جاندہ ہے. جڑا بندہ قربانی دے مقصد نو سمجھ لے, اللہ دی قسم قربانی کرن تو بعد, اس عمل کرن تو بعد اللہ زندگی دی کایا پلٹ کے رکھ دیندہ ہے. آئیے توجہ کرنا, میں قرآن اور حدیث کا مطالعہ کرن تو بعد اس مقام تے پہنچیا. پورے قرآن دے اندر 3 قربانیاں دا ذکر آیا ہے. کنیاں قربانیاں؟ 3 قربانیاں دا ذکر آیا ہے. ایک تے قربانی وہ ہے نا کہ جڑی معروف ہے, مشہور ہے, سیدنا ابراہیم نے اپنے پتر نو ذبح کرن والی قربانی دیتی ہے. اور 2 قربانیاں جدوں اللہ پاک نے دنیا بنائی, زمین آسمان بنایا ہے, اس وقت اللہ پاک نے آدم نو اولاد دیتی ہے. اور آدم نو اولاد دین تو بعد 2 پتر سن. ایک پتر دا نام اے تاریخ اندر ہے, قرآن حدیث اندر موجود نہیں, لیکن پہچان واسطے ایک چھوٹا بیٹا ہے حابیل تے ایک قابیل ہے. انہاں نے بھی قربانی پیش کیتی ہے. آئیے میں سب تو پہلی 2 جڑیاں قربانیاں نے اے دا ذکر کرنا, اور تیسری قربانی دا ذکر انشاءاللہ اگلے خطبہ جمعہ اندر بیان کران گے. اور بڑے اشکالات دور ہون گے اگر توجہ دے نال اینا 2 آدم دے پتران دی قربانی دا ذکر ذرا اللہ دے قرآن چو سننا. اصل واقعہ انج ہویا, جدوں اللہ پاک نے اما حوا آدم نو زمین تے اتار دیتا نا, زمین تے اتارن تو بعد اللہ نے پھر انسانیت دی تخلیق دا نظام چلان لگے نے. اللہ پاک ہر حمل دے اندروں جدوں بھی اللہ اولاد عطا کردا آدم نو, اللہ ایک بیٹی تے ایک بیٹا یعنی جوڑا جوڑا پیدا ہوندا. پھر انہاں دی شریعت دے اندر, حضرت آدم دی شریعت دے اندر نکاح دا طریقہ انداز اے سیگا, جڑا پہلے حمل دے اندروں جوڑا پیدا ہویا ہے, پھر جڑا دوسرے اندروں پیدا ہویا ہے, پہلے بچے دا نکاح دوسرے حمل دی بچی دے نال, اور او دا نکاح پہلے حمل دی بچی دے نال, یعنی مخالف کر کے نکاح کیتا جاندہ سیگا. اللہ پاک نے آدم نو حابیل دے نال انہاں دی ایک بہن اور پھر قابیل دے نال ایک انہاں دی بہن اللہ نے عطا کیتی ہے. جدوں ویلا آیا ہے نا شادی تے نکاح دا, انہاں دے درمیان پہ گیا اختلاف. اے قابیل وڈا سیگا, یہ کہنے لگا کہ ابا جی میں جڑا ہے نا حابیل دی بہن دے نال نکاح نہیں کرنا, میں کرنا ہے اپنی بہن دے نال نکاح. آدم نے بہ کے بڑا سمجھایا, لیکن او قابیل جڑا نہ سمجھ سکیا. حضرت آدم نے فرمایا کہ ساڈی شریعت دے اندر سکی بہن دے نال انج نکاح نہیں ہوئے گا, بلکہ حابیل جڑا میرا دوسرا پتر ہے, دوسری جڑی بیٹی ہے نا, تیرا نکاح او دے نال ہوئے گا, حابیل دا تیری بہن دے نال ہوئے گا. کہنے لگا نہیں مینوں او پسند نہیں, میں اپنی بہن نال کرنا ہے. جدوں اختلاف تے تکرار تے جھگڑا زیادہ بڑھن لگا, ان قریب سی کہ جھگڑا پہ جائے, ان قریب سی لڑائی تے فتنے دا کوئی سبب بن جائے. حضرت آدم نے فیصلہ کیتا انج کرو, اے حابیل تو بھی ایک اپنے مال چو قربانی خرید, اور خرید کے اللہ دے رستے اندر قربان کر, اور قابیل تو بھی قربانی اپنے مال چو خرید کر کے نکال کے اللہ دے رستے اندر خرچ کر, اور جدی قربانی قبول ہو گئی او پھر نکاح کر لوے قابیل دی بہن دے نال.
ਜਿਹਦੇ ਨਾਲ ਕਬੀਲ ਚਾਹੁੰਦਾ ਹੈ। ਅਗਰ ਕਬੀਲ ਦੀ ਕਬੂਲ ਹੋ ਜਾਏ ਠੀਕ ਹੈ, ਆਪਣੀ ਬਹਿਨ ਨਾ ਕਰ ਲੈ। ਅਗਰ ਹਬੀਲ ਦੀ ਹੋ ਜਾਏ ਫਿਰ ਉਹ ਕਬੀਲ ਦੀ ਬਹਿਨ ਨਾ ਕਰੇ ਔਰ ਕਬੀਲ ਜਿਹੜਾ ਹੈ ਹਬੀਲ ਦੀ ਬਹਿਨ ਨਾ ਕਰੇ। ਇਹ ਜਦੋਂ ਸਾਰਾ ਮਾਮਲਾ ਤੈਅ ਹੋ ਗਿਆ ਤੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਆਪਣੇ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ ਔਰ ਸੂਰਹ ਅਲ ਮਾਇਦਾ ਦੇ ਅੰਦਰ 26 और 27 नंबर आयत दे अंदर ऐलान करके की फरमाया, ऐ मेरे महबूब पैगंबर इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम जी जरा पढ़िए ना हजरत आदम दे दो पुत्रां दा किस्सा ते वाकया। अल्लाह जी ओ वाकया की वाकया फरमाया, वतलो अलैहिम नबा अबनै आदम बिल हक इज कर्रबा कुर्बानन फतुक़ब्बिल मिन अहदिहिमा वलम युतक़ब्बल मिनल आखर क़ाल लअक़तुलन قال إنما يتقبل الله من المتقين۔ اے سونے محبوبہ ذرا پڑھیے نا، وَتْلُو عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدم دے دو پتراں دا واقعہ بالحق جڑا حقائق دے اوپر مبنی ہے۔ انہاں تو آدم دے پتراں دے درمیان اختلاف ہو گیا۔ اے جڑا حابیل ہے اے بکریاں چراون والا ہے، بکریاں دا ریوڑ موجود ہے۔ اے قبیل ہے اے دے کول بڑی جائیداد تے زمین کھیتی باڑی کرن والا ہے۔ قابیل جڑا ہے اے مالی لحاظ دے نال حابیل دے نالوں طاقتور تے مضبوط ہے بھی حابیل نالوں بڑا۔ اے حابیل اے مالی لحاظ دے نال بھی کمزور ہے اور عمر دے لحاظ دے نال قابیل دے نالوں چھوٹا ہے۔ حابیل نے اپنے ریوڑ دے اندروں ایک بکرا یا ایک دمبا ہے، وہ موٹا تازہ جڑا پیارا دمبا ہے انہوں سجا پبا کے اللہ دے رستے اندر قربان کرن واسطے لے کے آ گئے نے۔ اے قبیل اپنی کھیتی باڑی چوں تھوڑا جہا اناج لے کے آ گئے نے۔ انہاں نے جانور ذبح نہیں کیتا بلکہ قربانی دیتی ہے، کچھ اناج دیے۔ اے قبیل بھی لے کے آ گیا ہے تے حابیل بھی لے کے آ گیا ہے۔ ادوں قربانی دی قبولیت دا کیویں پتہ چلدا ای؟ آسمان تو اگ آندی آئے جدی قربانی نو اگ جلا کے راک کر کے ختم کر دے، وہ سمجھ جاندا ای میری قربانی اللہ نے پسند کر لئیے، قبول کر لئیے۔ او ملتان والے ہو راضی ہو جاؤ، خوش ہو جاؤ، تو انو تے منو اللہ پاک نے کیسا دین عطا کیتا ہے۔ قربانی اساں خرید دے آں، گوشت اساں کرنے آں، کھاندے بھی اساں واں، راضی آسمان تے میرا سونا رب ہو جاندہ ہے۔ واہ محبوبہ میں قربان جاواں، واہ محبوبہ تواڈی عظمت تو قربان جاواں۔ اے حابیل بھی قربانی لے کے آ گیا ہے، قبیل بھی قربانی لے کے آ گیا ہے۔ آسمان تو اگ آئی ہے، حابیل جڑا چھوٹا بھائی آئی ہے او دے جانور نو راہ کر کے اگ جڑی کھا گئی ہے۔ فیصلہ ہو گیا کہ حابیل دی قربانی قبول ہو گئی ہے اور قبیل دی قربانی قبول نہیں ہوئی۔ اے قبیل ہن غصے اندر آ کے کی کہنے لگا ہے، اِذْ قَرَّبَ قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ لَأَقْتُلَنَّكَ۔ او حابیل تیری قربانی قبول ہو گئی ہے تے کیوں ہوئی ہے؟ لَأَقْتُلَنَّكَ۔ او حابیل تیار ہو جا میں تینوں قتل کر دے واگا۔ حابیل بول کے اندائے قال انما یتقبل اللہ من المتقین۔ او قبیل میرے ویر اللہ نے میری قربانی قبول کیتی ہے، اے دے اندر میرا جرم کی ہے، اے دے اندر قتل دیاں دمکیاں کیوں دے رہے آئے؟ اللہ پاک تے قربانیاں انہاں دیاں قبول کر دے نے جڑے متقین ہوئے، اللہ تے قربانیاں انہاں دیاں
قبول کرتے ہیں جڑے اللہ والے ہون اللہ تے قربانیاں انہاں دیاں قبول کرتے ہیں جنہاں دے اندر اخلاص ہوئے اللہ قربانیاں انہاں دیاں قبول کرتے ہیں جنہاں دے نال رب نو پیار ہوئے اے قبیل تو اپنی اصلاح کر لے تو قربانی اندر بخل کیتا ہے میری قربانی رب نے قبول کیتی ہے جڑی سب نالوں میرے ریوڑ اندر پسندیدہ چیز سی اللہ دے رستے اندر قربان کیتی ہے اللہ نے قبول کر لئیے آیا حسد دی اگ بلی ہے اللہ نے قبول تے اللہ نے کیتی ہے حسد دی اگ بلی قبیل نے اپنے پرا حبیل نو قتل کر چھڑے کر دیتا قتل کر چھڑے ہے تے ایسے واقعاتوں سب نالوں پہلا قتل اس دنیا دے اندر قبیل نے کیتا ہے سب نالوں پہلا قتل اس دنیا تے کنے کیتا ہے آدم دے ایک پتر قبیل نے کیتا ہے ہن قیامت تک جنے بھی قتل ہون گے نا وہ جیڑا بھی قتل کرے گا وہ جنہ گناہ قتل کرن والے نو ہے اونا گناہ قبیل نو بھی ملدا جائے گا اونا گناہ کیونکہ انہیں گناہ دا آغاز کیتا ہے تے قربان جاواں تے ہن اج تک کوئی مریا ہی نہیں آدم دی اولاد کیونکہ اتنی ہے ہی نہیں سی پہلا قتل ہویا پہلی وفات ہوئی تے ہن جدوں آ گیا نا بھی میت نو ٹکانے لانا ہے تے کتھے لانا ہے اے جڑے تواڈے میرے کالے جڑے کوے پھردے نے نا کوے اس کوے دے ذریعے اللہ پاک نے جا کے دسیا اے کوا آیا قریب اللہ نے انہوں عقل دیتی شعور دیتا اے آ کے نا مٹی کھودن لگ پیا اور انہوں سمجھان لگ پیا اس طرح کر کے زمین نو کھود مٹی کھود ادوں قبر بنا تے او دے اندر حبیل نو دفن کر پھر ایتھوں پتہ چلیا کہ قبر کنوں آندے نے قبر کیویں بنائی دیئے مردے نو ٹکانے کیویں لائی دے میت نو کتھے دفن کرنا ہے اینو اویئرنس دین والا کائنات اندر کوئی پرندہ ہے او کوا ہے کوے دے ذریعے اللہ پاک نے آدم دے اس پتر نو دسیا قتل کر دیتا اے دے اندر مینوں دسو حبیل دا کی قصور ہے حبیل نے قربانی کیتی ہے جویں اسی ماشاءاللہ قربانی کرتے ہیں نا اسی وینے ہاں بھی پیسیاں دا حساب ویکھ لیا بھی ماڑی موٹی قربانی لیا کے چل اچھا برادری اندر رہ رہے ہیں تو پھر نہ کیتی پھر لوکی کی کہن گے ایڈا وڈا ہو کے قربانی نہیں کیتی اگر استطاعت کر چنگی کر سونی کر اللہ دی رضا لئی کر لوکاں نو وکھان واسطے کی کرنا ہے ہن تے ماشاءاللہ قربانی کوئی کرن والا ہوئے تے آ کے کسے مجلس اندر بہ جائے میں تے ماشاءاللہ 7 بکرے لے 6 ویڑے لے میں تے قربانی کیتی ہے میں تے اینیاں قربانیاں کرنیاں تیرے تے نہ فرض ہے نہ واجب ہے نہ سنت ہے استطاعت ہی سونی رکھ کے ایک کر لے تیرے کول طاقت ہے تیری بہن غریب ہے قربانی لے کے بہن نو دے بہن بھی قربانی کرے اگر تیرا بھرا ماڑا ہے ماڑے بھرا نو قربانی والا جانور خرید کے دے او دے گھر دے اندر بچیاں دے چہرے تے رونق آئے خوشیاں ویڑے اندر آن او بچے بھی ترستے نے کاش کہ اللہ ساڈے باپ نو مال دے اور اساں بھی قربانی خرید کے لے آ کے اپنے گھر اندر جانور ذبح کریے 10 قربانیاں کر لیاں اس تو بہتر سی ایک سونی قربانی کر لے لیکن او ترستے تیرے بھانجے ترستے تیرے بھتیجے نے انہاں نو اس قربانی اندر شریک کر لیندا ہے زیادہ نہیں تے ہور کچھ نہیں کوئی چھوٹی موٹی قربانی نارمل جی یا ایک حصہ جڑا ہے او دے اندروں ورنہ کوئی چھوٹا جانور لے کے اپنے بہن بھرا اپنے محلے والے اپنے غریب بھرا نو دے دے زیادہ بہتر ہے زیادہ اولا ہے زیادہ افضل ہے حضرت آدم دے 2 پتراں قربانی کی تھی قبیل دی قبول نہ ہوئی ایک قتل کرن تے تل پیا تے حبیل پتہ کی کہندا انما یتقبل اللہ من المتقین او قبیل ادھے اندر میرا کی قصور ہے اللہ قربانی کنہ دی قبول کردہ ہے جڑے متقین ہون قربانی کنہ دی قبول کردہ ہے بولو
मुत्तकीन दी अल्लाह कुर्बानी कबूल करदे ने। ऐ कबील इहदे अंदर मेरा जुर्म ते कोई नहीं, इहदे अंदर मेरा गुनाह ते कोई नहीं। मुत्तकीन किन्नू आंदे ने? जिहड़ा 5 वक्त दा नमाजी है ओनू मुत्तकीन कहिंदे ने। जिहड़ा शिरक दे कोलों बचन वाला है ओनू मुत्तकीन कहिंदे ने। हर तौहीद परस्त नू मुत्तकीन कहिंदे ने। अल्लाह ते तवक्कल ते भरोसा करन वाले नू मुत्तकीन कहिंदे ने। रोजेदार नू मुत्तकीन कहिंदे ने। हकदारां दा हक देन वाले नू मुत्तकीन कहिंदे ने। हराम दे कोलों बचन वाला ते नफरत करन वाला ओनू मुत्तकीन कहिंदे ने। किवें पता चलेगा कि साडियां कुर्बानियां अल्लाह ने कबूल कर लईयां ने? ओ सोनिया अगर नमाजी है अल्लाह ने तेरी कुर्बानी कबूल कर लई है। अगर तू झूठ दे कोलों बचदा है अल्लाह पाक ने तेरियां कुर्बानियां नू कबूल कर लिया है। अगर शिरक दे कोलों बचना है अल्लाह ने तेरी कुर्बानी कबूल कर लई है। अगर हकदारां दा हक वापस कर दिता ही अल्लाह ने तेरी कुर्बानी कबूल कर लई है। अगर हराम दे कोलों रिश्वत दे कोलों बचना है अल्लाह पाक ने तेरी कुर्बानी कबूल कर लई है। अगर धोखे दे कोलों बचना है अल्लाह पाक ने तेरी कुर्बानी कबूल कर लई है। अगर अपने सके भैना भरावां दा हक वापस करके नहीं भी कुर्बानी करना अल्लाह दी कसमें फिर भी अल्लाह ने कुर्बानी कबूल कर लई। सकी भैन दा हक मार के मसले पता की पुछदा है? हजरत साहब मसला पूछना है, पूछो। कहंदा यार कट्टा जड़ा दी कुर्बानी कर लईए, कट्टे दी कुर्बानी कर लईए। मैं कट्टा छड्ड तू, कट्टा तो चलो इख्तिलाफ रह गया, कट्टा छड्ड। मैं तू वच्छा कर, तू बकरा कर, तू छतरा कर, तू दुंबा कर, मोटा ताज़ा पलिया रज के कर। जे भैना भरावां दा हक मारे ही इत्थे कट्टे लई फिरना, इत्थे कोई कट्टियां तो इलावा भी अल्लाह ने बकरे छतरे कबूल नहीं करने। अगर पक्का बेनमाज है तो कोई ज़रूरत नहीं मसले पूछन दी कि कट्टे दी हुंदी है कि नहीं हुंदी। अल्लाह दे बंदे पहले अपनी हालत बदल, अपनी कैफियत बदल। अपनी हालत कैफियत बदलन तो बाद आके पूछ हज़रत जी कट्टे दी कुर्बानी करनी जायज़ है नहीं नाजायज़ है, वो किस तरह करिए या ना करिए। फिर चूंकि चनाचे ते मसले पूछन दी ज़रूरत कोई नहीं। वो मेरे प्यारे भाइयों हकदार दा हक वापस करके कुर्बानी कर। वो 5 वक्त दा नमाजी बन के कुर्बानी कर। और रिश्वत दे कोलों तौबा करके कुर्बानी कर। हराम दे कोलों तौबा करके कुर्बानी कर। और शिरक दे कोलों तौबा करके कुर्बानी कर। फिर अल्लाह दे फजलो करम दे नाल जिवें दा जानवर होएगा अल्लाह कबूल कर लैणगे। फिर इस तरह दे मसले पूछन दी तेनू मैनू जरूरत पेश नहीं आएगी। प्यारेओ कुर्बानी अल्लाह दी रजा वास्ते वे, लेकिन नमाज भी अल्लाह दी रजा वास्ते वे। ओ कुर्बानी अल्लाह नू राजी करन वास्ते वे। और शिरक तो तौबा करना, तौहीद परस्त बनना भी अल्लाह नू राजी करन वास्ते वे। एक तरफ शिरक कीती जाए, एक तरफ सकियां भैनां दा हक खाई जाए, एक तरफ दिल अंदर गुस्से ते हसद ते बुग़्ज़ ते कीने रख के अपने प्यारियां दियां चेहरियां दियां मुस्कुराहटां छीनदा फिरे, दूसरे पासे बच्चे कट्टे जिबा करता रहे। अल्लाह पाक ने फरमाया मैं ऐसे लोगों दियां कुर्बानियां कबूल नहीं करदा। किथे याद आए बाबा जी बुल्ले शाह रहमतुल्लाह अलैह ने बड़ी कमाल दी गल की, बड़े कमाल दे जुमले मोती परो के रख दिते ने। अल्लाह दी कसमें बाबा जी ने बड़ी कमाल दी बात और कुर्बानी दे हवाले दे नाल पूरे दीन दा खुलासा अपने शेरा अंदर बयान करके रख दिता है। बाबा जी पता की फरमाया करते सर, ओ तुसी हज भी कीती जांदे हो ते लहू भी पीती जांदे हो। ओ तुसी हज भी कीती जांदे हो ते लहू भी पीती जांदे हो। खो के माल यतीमां दा भेज मसीती जांदे हो। ओ तुसी फट दिलां दे सींदे नहीं ते कलियां टोपियां ही सीती जांदे हो। नफस ते छुरी फेरदे नहीं, बकरे छतरे ही कीती जांदे हो। ओ फर्ज भलाई बैठे हो ते नफलां नीती जांदे हो। ओ दसो ते सही बुल्ले शाह नू ये की कुछ कीती जांदे हो? हक भी खाई जा, लोगों ना जुल्म ते ज़्यादतियां भी कीती जा, रिश्वत भी इकट्ठी करके माल हराम दा इकट्ठा करके
हज कीती जा लेकिन रिश्वत तो तौबा ना कर, बस साल बाद हज कर लेना है, रिश्वत तो तौबा नहीं करनी। साल बाद माशाअल्लाह 8-10 जानवर जिबा कर देने ने लेकिन सकी भैन का हक नहीं देना। और साल बाद बकरे ते छतरे अल्लाह के रस्ते अंदर कुर्बान कर देने ने लेकिन अपने प्यारियां दे नाल जेड़ा ताल्लुक रिश्ता नाता हमेशा वास्ते तोड़ के रखे है, अपनी सकी मां दे नाल, बाप दे नाल, बहन भाई दे नाल ओ गुस्से रखे ने। उन्हां गुस्सियां ते छुरी नहीं चलाउंदा, इन्हां गुस्सियां ते छुरी चलाउण तो बाद आके जानवर दे गले ते छुरी चला। ए जानवर जदों ज़िबा करने आ मेरे प्यारे भाईओ बड़ा कुछ दसदे ने। मंडी अंदर जाना है, जाके कन फड़ फड़ के वेना है, फड़ फड़ के चेहरा वेना है, कभी तोड़ के वेना है, कभी सज्जे तोड़ कभी खब्बे तोड़। मैं क्या हजरत जी है की वेना है विचों बकरे छतरे चो की लभना है? कहंदा आफा जी तुहानू मसले दा पता नहीं। वो जिदी अख कानी होए कुर्बानी नहीं लगता, जिदा कन कटिया होए कुर्बानी नहीं लगता, और जिहड़ा कमजोर होए कुर्बानी नहीं लगता, जिदी लत लंगड़ी होए कुर्बानी नहीं लगता। मैं क्या कोई शक नहीं गा, ऐसे ऐबां वाला जानवर अल्लाह दे रस्ते अंदर कुर्बान करो, गोशत हो जाएगा लेकिन कुर्बानी दा अजर नहीं मिलेगा। मैं क्या क्यों नबी पाक ने फरमाया, कदी गौर कीता ही? कहंदा क्यों फरमाया? मैं इस वास्ते कि इन्ने ऐब जानवर अंदर पिया वेना है, एक ऐब होए ते अल्लाह रस्ते अंदर कुर्बान नहीं करता तो वो तेरे अंदर ते पापिया हज़ारां ऐब ने फिर भी तू लगा फिरना है। हज़ारां ऐब ने तेरे अंदर, ना किसी दियां चुगलियां छड़ियां, ना गीबतां छड़ियां, ना लड़ाई ते झगड़े छड़े, ना नमाजी बन सकिया, ना अपनी जिंदगी दे अंदरों अल्लाह दियां ना फरमानियां नूं कढ़िया, ना अल्लाह ते उहदे रसूल दा पक्का ते सच्चा होबदार बनिया। ऐसा अगर शख्स है ते हज़ारां ऐब जड़े ने वेंदा रहे ते बेऐब लिया के जानवर ज़िबा कर दे, ऐसे जानवर दी रब नूं कोई ज़रूरत नहीं। ओ मेरे प्यारे भाईओ करो कुर्बानी ज़रूर करो, अल्लाह ने इस्तिताअत दी है लेकिन कुर्बानी दी कबूलियत दी शराइत ते पूरा उतर के कुर्बानियां करो। अल्लाह पाक दा कुरान, अल्लाह पाक ने फरमाया ऐ मेरे सोने महबूबा इन्नमा यतक़ब्बलुल्लाहु मिनल मुत्तक़ीन। अल्लाह पाक मुत्तक़ीन दियां कुर्बानियां नूं अल्लाह पाक कबूल कर देने। और दूसरा मुकाम फरमाया लयनालल्लाह लुहुमुहा वला दिमाउहा वलाकिन यनालुहु तक़वा मिनकुम। ओ कायनात दे लोगो जदों अल्लाह दे रस्ते अंदर जानवर लिया के ज़िबा कर दे हो, गले ते छुरी चलांदे हो, जड़ा खून निकन वाला जिन्हों दमे मसफू आंदे हो, वो सारे दा सारा खून जमीन पी जाती है, फिर ओदी खलड़ी उतारी जाती है, खल उतारी जाती है, चमड़ा उतारिया जाता है, वो भी तुसा इस्तेमाल करते हो। और ओदे जिस्म अंदर जितना गोशत है तुसा खा जाते हो। ते आसमान वाला रब कहंदा है मेरे कोल की पहुंचदा है, सिर्फ और सिर्फ तुहाडे दिल दा तकवा। गोशत तुसी खादा, खून जमीन पी गई, जड़ा इन्हां सारा जानवर ही तुसी खा गए पी गए तकसीम कर दिता। आसमान ते केड़ी चीज़ चढ़ती है? रब केड़ी अदा पसंद करता है? रब दिल नूं पसंद करता है। अगर इस दिल दे अंदर किसी दे बारे गुस्सा रखिया ही कुर्बानियां कर, कोई फायदा नहीं उस कुर्बानी करन दा। अगर इस दिल दे अंदर कोड़ रखिया ही मेरे प्यारे भाईओ कोई फायदा नहीं कुर्बानी करन दा। इस दिल नूं साफ कर, इस मन नूं धो, इस दिल नूं राजी कर, इस दिल नूं साफ करके अल्लाह दे रस्ते अंदर कुर्बानी कर वेख, फिर अल्लाह इस कुर्बानी दी वजह दे नाल वो तेरी जिंदगी दे हालात नूं बदल देगा, तेरी जिंदगी नूं तब्दील कर देगा। सकियां भतीजियां दा मैं हक खादा है ते जाना मैं हज ते कोई फायदा नहीं उस हज का। सकियां भैनों का हक खाता है तो मैं हज करन जा रहा, कोई फायदा नहीं उस हज का। वो काबातुल्लाह दे खिलाफ ना पकड़ के चिमट के रोंदा रह, सारी जिंदगी चिमटदा चिमटदा मर जा, लेकिन अगर प्यारियां का हक नहीं ना दिता कोई फायदा नहीं काले खिलाफ ना चिमटन का। वो हज कर हुंदा ही ते कर, नहीं हुंदा ते ना कर, उमरा हुंदा ही ते कर, नहीं हुंदा ना कर, लेकिन असल बेस बुनियाद जड़ा हकदारां दा हक वापस कर।
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدے اندر 5 قسم دے عیب او اللہ دے رستے اندر قربان نہ کرو. اندھا جانور ہے اللہ دے رستے اندر قربان نہ کرو. کوئی بیمار ہے اللہ دے رستے اندر قربان نہ کرو. اگر لنگڑا ہے یا بیماری دی وجہ تو کمزور ہے اللہ دے رستے اندر نہ ذبح کرو. اور جدا کان تھوڑا کٹیا ہوئے بہتا کٹیا ہوئے اگوں کٹیا ہوئے پچھوں کٹیا ہوئے ایسے عیبدار جانور نو اللہ دے رستے اندر قربان نہ کرو. اے عیب تو انو ایک ایک عیب دس دے پیارے آج ایک عیب ہوئے اللہ دے رستے اندر قربانی قبول لیں. اور جنہیں اندر ہزاراں عیب ہے پھر او دی قربانی اللہ کیویں قبول کرے گا؟ او دی قربانی اللہ کیویں قبول کرے گا؟ میرے پیارے بھائیو اپنے دلاں نو صاف کرو. اے موقع ہے اے عید الاضحیٰ والا موقع ہے. اے قربانی کرن تو پہلے اگر کوئی بہن بھرا ناراض ہے کوشش کرو اگے ود کے انہاں دے درمیان سلو کرا دیو. اے دن بھی ذوالحجہ دے جڑے 10 دن نے نا اے کسے دن دا مقابلہ نہیں. اگر میاں بیوی اندر اختلاف ہے آگے بڑھ کے انہاں دے درمیان کوئی سلو دا پہلو نکالو. اگر کوئی بھرا بہن نال ناراض ہے او دے درمیان جا کے آپ نے فرمایا کہ جھوٹ حرام ہے. جھوٹ بولو کی ہے؟ بول دے کیوں نہیں تسی؟ جھوٹ کی ہے؟ جھوٹ کہ حلال ہے اتنے ملتان چ؟ حرام ہی ہے نا. جھوٹ کی ہے؟ جھوٹ حرام ہے. آپ نے فرمایا اگر سلو دے درمیان اگر جھوٹ بولنا پہ جائے اوتھے بول لو. اوتھے جھوٹ بولن اندر بھی اجر ہے. اگر کسی دے درمیان دو خاندانہ دے درمیان بہن بھرا دے درمیان میاں بیوی دے درمیان سلو قرآن دے وقت اگر دو پارٹیاں نو راضی کرنا نیت کی ہے انہاں دا اختلاف ختم ہو جائے سلو ہو جائے آپ نے فرمایا جھوٹ بولیا جاندہ ہے بول لو گنجائش ہے. یعنی ایتھے جھوٹ حرام نہیں ایتھے اجر ہے کیونکہ دو میاں بیوی دے درمیان اختلاف ختم ہو رہے ہیں. میرے پیارے بھائیو اگر آپس دے اندر ناراضگیاں رکھ کے غصے گلے رکھ کے اگر چھری اسی جانور دے گلے تے پھیرنی ہے پھر اپنے غصے تے نہیں پھیرنی پھر کوئی فائدہ نہیں اس جانور دا. گوشت ہی ہو جائے گا ٹھیک ہے کوئی اللہ قبول بھی کر لے گا. ساڑھے کول ایسا کوئی رجسٹرڈ کوئی دلیل تے نہیں اللہ قبول نہیں کرے گا. اللہ چاہے تے قبول کر لے لیکن بیس اے بنیاد اے قرآن اے حدیث اے اس تو پہلے گلے دے چھری چلام جانور دے گلے دے چھری چلام تو پہلے اپنے غصیاں تے چھری چلاؤ. اپنے پیارے بھائیو اپنیاں نافرمانیاں تے چھری چلاؤ. بے نماز ہو تے نمازی بن کے اللہ دے رستے اندر جانور قربان کرو. پھر مزہ ہے حج دا پھر مزہ ہے روزیاں دا پھر مزہ ہے اللہ دے رستے اندر جانور قربان کرن دا. میں دعا کرنا اللہ پاک سانو قربانی دیاں قبولیت دیاں تمام تر شرائط تے پورا اتر کے اپنے رستے اندر قربانیاں کرن دی توفیق عطا فرمائے. قربانی بھی کرو حج بھی کرو. اور اے دن ماشاءاللہ حج والے دن نے اور بڑے با کمال دن نے. ایسے با کمال دن نے صدقے تے قربان جاواں جڑے حاجی گئے ہوئے نے دعا کرو اللہ خیر و عافیت دے نال انہاں دے حجانوں قبول فرما لے. اللہ تہانوں تے مینوں بھی اللہ موت تو پہلے آئندہ سال اللہ حج کرن دی توفیق عطا فرما دے. اللہ بار بار مکے تے مدینے دی حاضری نصیب فرما دے. اللہ بار بار بیت اللہ دی حاضری نصیب فرما دے. گلی ہووے مدینے دی ٹرن دا تاں مزہ آوندا. گلی ہووے مدینے دی ٹرن دا تاں مزہ آوندا. اے باغوں من کجوراں دے پھرن دا تاں مزہ آوندا. میں موت کولوں نہیں ڈردا اے موت ایک دن تے آنی ہے. قبر ہووے بقی اندر قبر ہووے بقی اندر مرن دا تاں مزہ آوے. اے باغوں من کجوراں دے پھرن دا تاں مزہ آوے.